بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر ہے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے۔ اج میں اپنے دادا جی دے چبارے چ موجود ہاں تے اک غزل تہاڈے نال ونڈ رہیا واں کہ من موہنے وچ دسی کھوٹ تے ڈر آیا۔ من موہنے وچ دسی کھوٹ تے ڈر آیا، آلھنے وچوں ڈگا بوٹ تے ڈر آیا۔ ماں دے اندر آساں والیاں پالاں دے، ماں دے اندر آساں والیاں پالاں دے، نونہہ دے ہتھوں کھسکے اوٹ تے ڈر آیا۔ جاگو نوٹی اکھ تے سکری بلھاں تے، جاگو نوٹی اکھ تے سکری بلھاں تے، عشق دی لگی ویکھی چوٹ تے ڈر آیا۔ خورے کیہڑی شے بازارے ویچ آیا، خورے کیہڑی شے بازارے ویچ آیا، ہتھ غریب دے ویکھے نوٹ تے ڈر آیا۔ خورے کیہڑی شے بازارے ویچ آیا، ہتھ غریب دے ویکھے نوٹ تے ڈر آیا۔ تے کسے غریب نے سانبھ کے رکھے ہنجواں دی، کسے غریب نے سانبھ کے رکھے ہنجواں دی، دھی دی جنج تے کیتی سوٹ تے ڈر آیا۔ کسے غریب نے سانبھ کے رکھے ہنجواں دی، دھی دی جنج تے کیتی سوٹ تے ڈر آیا۔ کیچ شہر دے چوراں پچھلی رات گدا، کیچ شہر دے چوراں پچھلی رات گدا، میرے دل دا ٹپیا کوٹ تے ڈر آیا۔ من موہنے وچ دسی کھوٹ تے ڈر آیا، آلھنے وچوں ڈگا بوٹ تے ڈر آیا۔